رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ وَأَقِيمُوا الصَّلَاةَ اور قائم کرو نماز، وآتوا الزکاۃ اور زکوٰۃ ادا کرو، وارکعوا اور رکوع کرو، مع الراکعین رکوع کرن والیاں دے نال۔ سامعین محترم، حمد و ثنا، بڑائی کبریائی، تعریفات، تسبیحات، تہلیلات، تکبیرات اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے، جس خالق و مالک نے زمین و آسمان دا نظام قائم تے دائم فرمایا، او حی و قیوم ذات جڑی اس نظام نو اکلی چلا رہی ہے، او دا کوئی سانجی نہیں، او دا کوئی شریک نہیں، او دیاں قدرتاں دے اندر کوئی شامل نہیں، تمام نعمتاں عطا کرن والا، بے شمار نعمتاں عطا کرن والا، او کلا خالق و مالک ہے۔ اور قیامت والے دن تمام انساناں دا اور جنات دا حساب و کتاب کرنے والا ہے۔ درود و سلام آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور ساتھیوں، میرے نوجوانوں، اہل محلہ، اہل علاقہ، میری ماؤں، بہنوں، بیٹیوں، دنیا کائنات دے اندر خالق و مالک نے اور رب کائنات نے سیدنا آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ روح اللہ تک جتنے بھی انبیاء کم و بیش
سوا لاکھ پیغمبر اس کائنات دے اندر آئے، تشریف لے آئے۔ اللہ خالق و مالک نے انہاں تمام انبیاء دی ایک ڈیوٹی لگائی کہ تساں میری توحید دا پیغام اپنے لوگاں تک پہنچانا ہے اور اپنی رسالت دا پرچار کرنا ہے۔ تمام انبیاء کسے بھی نبی دا دنیا دے اتے کوئی استاد نہیں۔ کوئی نبی کسے سکولے نہیں پڑھیا، کسے کالج یونیورسٹی کسے مدرسے چ نہیں پڑھیا۔ اگر پڑھایا تے اللہ نے خود پڑھایا، جناب جبرائیل علیہ السلام نو تعلیم دے کے اپنے نبیاں نو تعلیم دیتی تے نبیاں نے او تعلیم اپنی امت تک، اپنے تمام لوگاں تک پہنچایا، یعنی اس تعلیم نو پہنچان دی کوشش کی تھی۔ اور وقت نبی دی جس امت وچوں جنہاں لوگاں نے اپنے نبی دی تعلیم نو منیا، رب دی توحید نو منیا، نبی دی رسالت نو تسلیم کیتا، وہ لوگ کامیاب ہو گئے، کامران ہو گئے، دنیا اندر بھی کل قیامت والے دن بھی وہ کامیاب ہو جان گے۔ اللہ جہنم تو بچا کے جنت دا وارث بنا دے گا۔ تے جنہ لوگاں نے وقت دے پیغمبر دی، وقت دے نبی دی بات نو نہ منیا، وقت دے نبی دی تکذیب کیتی، وقت دے نبی نو جھوٹا کیا، اور وقت دے نبی دی تعلیم تے عمل نہ کیتا، رب دی توحید نو نہ منیا، نبی دی رسالت نو تسلیم نہیں کیتا، اللہ نے انہاں لوگاں نو دنیا دے اتے ہی نیست و نابود کر دیتا، ختم کر دیتا، تباہ و برباد فرما دیتا۔ انہاں دا قصور صرف اے سی کہ انہاں وقت دے نبی دی بات نو نہیں منیا۔ اللہ اکبر۔ تے اللہ نے جڑے نبی کلے نے دنیا دے ہوتے او تمام انبیاء معصوم عن الخطا نے، خطاواں تو پاک، گناہاں تو پاک۔ اللہ اکبر۔ میرے بھائیوں، میرے بزرگوں، میرے نوجوانوں، میری ماؤں بہنوں، بیٹیوں، اور تمام انبیاء دے بعد میرے اللہ نے اس سلسلے نو چلاندیاں ہویا اپنے آخری پیغمبر نبی خاتم النبیین احمد مجتبی، احمد مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ اور اس پیغمبر دے بعد، اس نبی دے بعد نبی کسے آنا کوئی نہیں، نواں دین ہور آنا کوئی نہیں، شریعت دا دروازہ رب نے بند کر دیتا، نبوت دا دروازہ رب نے تا قیامت بند کر دیتا۔ میرے اللہ نے، میرے محبوب پیغمبر نے اپنے رب اگے دعا فرمائی، میرے اللہ جویں پہلیاں امتاں نو نافرمانی تے حکم عدولیاں دی وجہ تو اللہ تو انہاں قوماں نو
جنہ نبی دی نافرمانی کیتی تو تباہ و برباد فرما دیتا، اللہ میری دعا ہے اس میری امت نو اونا قوما وانگ تباہ و برباد نہ فرمائی۔ تے اللہ جویں پہلیاں قوما دیاں شکلاں بگاڑ دیتے، اللہ کسے نو خنزیر بنا دیتا، کسے دیاں شکلاں بندر دیاں بنا دیتیاں، اللہ میری امت دیاں شکلاں بھی نہ بگاڑی۔ میرے اللہ نے دعا نو قبول فرمایا۔ اگر اے دعا نہ کیتی ہوندی، اللہ دی قسم اٹھا کے آنا وا جیڑے جرائم ہونا قوما دے اندر سن، او جرائم اج سارے دے سارے ساڈے اندر موجود نے۔ اس دعا دی برکت دا نتیجہ کہ ساڈیاں شکلاں نہیں بگڑ رہیاں اور اللہ نے اس صفحہ ہستی تو اس امت نو مٹایا نہیں، تباہ و برباد نہیں فرمایا۔ اللہ اکبر، میں صدقے جاواں قربان جاواں اپنے رب دیاں حکمتاں تو۔ اور ہر نبی دے آن دا صرف ایک ہی مقصد سی کہ نبی دی اطاعت اتباع کیتی جائے، نبی دی بات نو منیا جائے، نبی دے طریقے تے چلیا جائے۔ اے دے وچ ہی کامیابی ہے، اے دے وچ ہی دنیا آخرت دیاں کامیابیاں تے کامرانیاں نے۔ اللہ اکبر، کوئی عمل اس شریعت دے اندر لے لو جیڑا سنت تو ہٹ کے وے، حدیث تو ہٹ کے وے، قرآن و سنت دی تعلیم تو ہٹ کے وے، وہ عمل مردود ہے، ناقابل قبول ہے۔ وہ عمل خواہ جتنا مرضی چنگا ہوئے، جتنا مرضی خوبصورت کیوں نہ ہوئے، اس عمل دی، اس نیکی دی قدر و قیمت رب دے ہاں مکھی کی مچھر دے پر دے برابر بھی نہیں۔ اللہ اکبر، اج میں جگاں دے پی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صرف ایک عمل، ایک سنت نو تساں احباب دے سامنے رکھنا چاہنا۔ میری دعا ہے اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائی، تے اللہ سامعین و سامعات نو اللہ سن کے عمل دی توفیق عطا فرمائی۔ اللہ اکبر۔ دوستو، میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیتا ہے، اے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، صحیح بخاری دی روایت ہے، فرمایا صلو کما رأیتمونی اصلی، میرے صحابہ تسا نماز اویں پڑھنی ہے جویں تسا میں محمد نو پڑھ دیاں ویکھیا ہے۔ اللہ اکبر۔ کچھ صحابہ تے او سن جنا مکے اندر موجود سن، مدینہ منورہ وچ موجود رہنے۔ آمنہ دلال علیہ السلام دا ایک عمل میرے پیغمبر دی ایک حرکت نو ویندے سن تے عمل کردے سن، ایک حکم نو سندے سن تے عملی جامہ پہنان دی کوشش کردے سن۔ تے جڑے ساتھی، جڑے صحابہ میرے اللہ نے میرے نبی نو عطا فرمائے، انج دے صحابہ میرے نبی نے پہلیاں نبیاں نو نہیں عطا فرمائے۔ ہے جنہ کلمہ پڑھ لیا اونا صحابہ نے، اونا نبی دے یاراں تے جان نثاراں نے
اپنیاں جاناں بھی قربان کر دتیاں تے اپنے مال بھی قربان کر دیتے۔ میں ایک حدیث بیان کر کے اپنی بات نو اگے وداواں۔ میرے نبی دا ایک یار، میرے نبی دا جانثار، میرے پیغمبر دا صحابی ایدی ہمشیرہ نو طلاق ہو جاندی ہے، ایک طلاق ہو جاندی ہے۔ ہون اس صحابی دا سابقہ بہنوئی رجوع کرنا چاہتا ہے تے صحابیہ دا بھائی میرے نبی دا صحابی غصہ تے پھر ہوندہ ہے نا، ہائے ہائے تیش آؤندہ تے کہہ دیتا میں ایک کم نہیں ہون دینا، میں انہوں صلح نہیں کرن دینی۔ کیوں؟ غصہ سی اینے میرے بہنوئی نو میری ہمشیرہ نو طلاق کیوں دیتی ہے؟ ہائے ہائے جدوں پتہ لگا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دائے فرمان ہے کہ صلح ہو سکتی ہے، تے اس میرے نبی دے صحابی نے اپنے آپنو سر تسلیم خم کر دیتا۔ ہون نبی دا فرمان آ گیا، غصہ پاویں جنہ مرضی ہے، تیس پاویں جنہ مرضی ہے، ہون میں اپنے آپنو نبی دے فرمان اگے چکا لیا تے من لیا۔ میرے نبی دے یاراں نے من کے وکھا دیتا ہے، عمل کر کے وکھا دیتا ہے۔ اج میں تسی قیامت تک آن والے اس نبی دی امت جتنے بھی لوگ آؤں گے جڑے نبی دی اطاعت کر دے جان گے، نبی دی پیروی کر دے جان گے، جڑے آکھے لگ دے جان گے، خدا دی قسم اٹھا کے نام کل قیامت دا دن ہوئے گا، کوئی پشیمانی نہیں ہوئے گی، کوئی پریشانی نہیں ہوئے گی، کوئی دکھ تکلیف نہیں ہوئے گا۔ کیوں؟ جنہ نبی دا آکھا منیا، جڑے نبی دے آکھے لگ دے رہے، جڑے نبی دی نافرمانی نہیں کر دے رہے، جنہ نبی دا حکم منیا، جنہ نے نبی دیاں تابعداریاں کیتیاں، او لوگ کامیاب ہو گئے، کامران ہو گئے۔ آؤ دوستو قرآن بھی سن لو نا، میرے اللہ فرماندے نے یوم تقلب وجوہہم فی النار، جس دن اللہ الٹ پلٹ کرنگے انہاں دے چہریاں نو اگ دے اندر، یقولون یا لیتنا، یقولون یا لیتنا، او لوگ اس دن پھر کہیں گے ہائے افسوس، ہائے افسوس۔ کس گل تے افسوس کرنگے؟ کی آکھن گے؟ میرے اللہ نے نقشہ کھچ دیتا، فرمایا آتانا اللہ و آتانا الرسول، صدقے جاواں قربان جاواں سورہ احزاب دے، سورہ احزاب دا 8واں رکوع دے تے آیت دا نمبر 65 دے، میرے اللہ فرماندے نے 22واں پارہ جا کے پڑھ کے ویکھ لیا جے، ترجمہ کر لیا جے، تے اللہ فرماندے نے او کی آکھن گے، کاش اسی اللہ دی فرما برداری کر دے ہوندے تے نبی رسول دی فرما برداری کر دے ہوندے۔ ہائے ہائے، نبی دی تابعداری، نبی دی فرمان برداری،
اللہ دی فرما برداری کیتی ہوندی تے اج اسی جہنم دے اندر نہ سڑ دے، جہنم دا بالن نہ بندے۔ تے اگے آواز آؤندی اللہ فرماندے نے وقالو ربنا، اور اللہ کہندے نے او کہن گے ربنا اے ساڈے اللہ ساڈے ربا انا اطعنا سادتنا، اساں فرما برداری کیتی اپنے سرداراں دی، اپنے وڈیاں وڈیریاں دی۔ ہائے ہائے گل لمبی نہ ہو جائے، وَكُبَرَاءَنَا سادتنا وَكُبَرَاءَنَا، سیدی جمع سادات تے کبراءنا جڑے بڑے وڈیرے سردار قسم دے لوگ، تے فرمایا وہ کہن گے اسی اللہ اینا وڈیاں وڈیریاں سرداراں دیاں پیرویاں کردے رہے، انہاں دے آکھے لگ دے رہے، تے کی فرمان گے کی کہن گے فَأَضَلُّونَ السَّبِيلَ، اللہ سی انہاں دے آکھے لگ دے رہے تے انہاں سانو سیدھے رستے تو گمراہ کر دیتا۔ قرآن دے قرآن پتہ لگا اے جڑے نبی دے امتی پہلے نبیاں دیاں امتاں جڑیاں نے انہاں کی کیا میرے پیغمبر جدو تشریف لے آئے، میرے محبوب پیغمبر دے جد امجد جناب ابراہیم علیہ السلام اپنے قوم نو سمجھان دے رہے، اپنے باپ نو سمجھان دے رہے، رب دی شریعت دس دے رہے، سدھا رستہ دس دے رہے، تے انہاں لوگاں نے کوئی گل کہی سی قالوا وجدنا آباءنا، اساں اپنے باپ دادیاں نو انجی کر دیاں پایا دے، اس واسطے اسی انج کرنے ہیں کیوں ساڈے وڈے انج کر دے رہنے۔ ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں، ذرا توجہ کریا دے، غور کریا دے کی اللہ فرماندے نے اگے او کی کہن گے ربنا آتہم ضعفین من العذاب، اے ساڈیا ربا اج انہاں نو عذاب دگنا عذاب دے، کیوں اسی انہاں دے من دے رہے تے انہاں سانو سیدھے رستے تو گمراہ کر دیتا، تے فرمایا اللہ انہاں نو دگنے عذاب دے، وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا، اللہ انہاں تے لعنتاں کر، انہاں تے پھٹکاراں پا دے، وڈیاں لعنتاں تے پھٹکاراں پا دے، لعنًا كَبِيرًا، وڈی لعنت انہاں تے پا دے۔ ہائے ہائے پتہ لگا یہ سارے معاملے جڑے نے بننے نے کامیابیاں ملنیاں نے، نبی دی ایک ایک بات نو منیا، نبی دی ایک ایک حدیث نو منیا تے نبی دی ایک ایک سنت نو عمل کیتیاں کامیابیاں ملن گیاں۔ ہائے ہائے ذرا توجہ فرمایا جی میرے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو میرے صحابہ نماز اویں پڑھیا جے جویں تسی مینوں پڑھدیاں ویکھیا دے۔ ایتھے ایک سوال پیدا ہوندا ہے، اساں نبی نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، اساں صحابہ نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، اساں تابعیاں نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، اساں تابع تابعین نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، اساں ولیاں نو اللہ دے نیک بندیاں نو محدثین مفسرین نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، لیکن اج میرے تواڈے کول قرآن اصلی
حالت دے اندر موجود ہے، حدیث میرے نبی دی اصلی حالت دے اندر موجود ہے، ہر زبان دے اندر ترجمے موجود نے، ہر لحاظ نال کوئی اج کوئی کسی قسم دی کوئی رکاوٹ نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی پریشانی نہیں۔ آؤ میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں معراج تے جاندے نے، میرے اللہ نے معراج دے موقع تے ملاقات اللہ نے نماز نو فرض قرار دیتا۔ نماز فرض ہوندی ہے، معراج دے موقع تے ملاقات ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہیں، صحیح بخاری دی حدیث ہے، حدیث دا نمبر 350 ہے، فرمایا قالت فرض اللہ الصلاة حین فرضها رکعتین، فرمایا اللہ نے نماز نو فرض کر دیتا جدوں فرض سن 2 رکعتاں، تے فرمایا رکعتین فی الحضر، اوے حضر دے اندر 2 رکعتاں سن، والسفر اور سفر وچ بھی 2 رکعتاں سن، تے فأقرت صلاة السفر صلاة السفر وزید فی الحضر، فرمایا سفر دے اندر تے 2 رکعتاں ہو گیاں نماز دیاں، تے سفر دے اندر ہوندی رہیاں 2 رکعتاں، تے سفر دے اندر 2 رکعتاں ہی رہیاں، حضر دے اندر میرے اللہ نے جتے 2 فرض سن، ظہر دے عصر دے عشاء دے، اللہ نے 4 فرض کر دیتے، تے جے سفر وچ ہوو تے پھر 2 فرض پڑھنے نے، ظہر دے بھی عصر دے بھی عشاء دے بھی 2 فرض پڑھنے نے، 2 فرض پڑھاں گے تے اجر زیادہ ملے گا، اگر 4 پڑھاں گے تے اجر زیادہ نہیں ملے گا۔ وجہ کی توجہ کرنا، وجہ صرف ہے 2 فرض پڑھو گے سفر دے اندر، ایک 2 فرض پڑھن دا اجر ملے گا، دوسرا سنت عمل کرن دا اجر ملے گا۔ 4 پڑھنے بھی جائز نے، لیکن ثواب دونوں دا زیادہ ہوئے گا۔ پتہ لگا سنت مطابق عمل کیتے ہیں زیادہ اجر ملے گا، تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نماز، اج میں شروع تکبیر تحریمہ دی بات کرانگا۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری دی روایت جے، حدیث نمبر 738 جے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی نماز دے متعلق جناب عبداللہ بن عمر بن خطاب رضی اللہ تعالی عنہما، اے باپ بھی صحابی ہے تے بیٹا بھی صحابی ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ فرمایا قال رأیت النبی صلی اللہ علیہ وسلم افتتح التکبیر فی الصلاة فرفع یدیہ حین یکبر حتی یجعلہما حذو منکبیہ وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ فَعَلَ مِثْلَهُ۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے میں ویکھیا رأیت النبی، میں اپنی اکھاں نال نبی نو ویکھیا، اللہ دے نبی نو ویکھیا انہاں اکھاں دے نال۔ کی ویکھیا؟ فرمایا افتتح التکبیر فی الصلاة، جدو پہلی تکبیر جنوں اسی تکبیر تحریمہ بھی آنے جنوں تکبیر اولا بھی کیا جاندہ، پہلی تکبیر نماز دی جدوں پہلی تکبیر کہیں دے نماز دے اندر فرفع یدیہ، اللہ دے محبوب نبی
اپنے ہاتھاں نو اٹھاندے ادھر ویکھیا دے آ ہاتھ جڑے نے انج انگلیاں ذرا کھلیاں کر کے آ ہاتھاں دیاں تلیاں نو انج قبلہ رخ کر کے انج کر کے کنا دیا لوا تک کنا تک مونڈیا تک ایسے حدیث الفاظ نے ایسے حدیث جڑے الفاظ نے سن بخاری دی روایت جے فرمایا یکبر حتی یجعلہما حذو منکبیہ انہاں کندیاں تک ہتھاں نو اٹھاندے اللہ اکبر فرمایا وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ فَعَلَ مِثْلَهُ جدوں رکوع لئی تکبیر کہندے تے پھر اودوں وی انج اپنے ہتھاں نو اٹھاندے صحیح بخاری دی روایت مطابق فرمایا وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ فَعَلَ مِثْلَهُ جدو اللہ دے محبوب نبی سمع اللہ لمن حمدہ کہندے رکوع تو بعد فرمایا فَعَلَ مِثْلَهُ تے اودوں وی اللہ دے نبی اپنے ہتھاں نو کندیاں تک اٹھاندے وَقَالَ رَبَّنَا لَكَ الْحَمْدُ فرمایا جدو ربنا لَكَ الْحَمْدُ کہہ دے فَلَا يَفْعَلُ ذَلِكَ پھر انج نہیں کر دے کی مطلب حین یسجد ولا حین یرفع رأسه من السجود جدو اللہ دے محبوب نبی سجدہ کر دے تے جدو سجدے تو سر اٹھان دے تے پھر اس موقع تے اللہ دے نبی رفع یدین نہیں سن کر دے اللہ اکبر آؤ میں تسلی کروا دے ماں صحیح بخاری دی ایک اور روایت سماعت فرما لو ایتھے بھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما راوی نے تے فرمایا کا نام حضرت نافع راوی نے کہندے نے ان ابن عمر بن الخطاب جدوں حضرت عمر دے بیٹے عبداللہ تے جدوں اذا دخل کان اذا دخل فی الصلاۃ کبر ورفع یدیہ جدو نماز وچ داخل ہوندے تے تکبیر کہندے تے فرمایا ورفع یدیہ اپنے ہتھاں نو اٹھاندے فرمایا واذا رکع جدو رکوع کر دے رفع یدیہ جدو رکوع کر دے رکوع کرن تو پہلا بھی اپنے ہتھاں نو اٹھاندے وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ تے جدوں کہندے سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ ادا ترجمہ کیجئے سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ سن لئے اللہ نے او تعریف تسبیح کہ جن نے او دی تعریف کی تھی اللہ نے او دی تسبیح نو سن لیا فرمایا رفع یدیہ جدو سمع اللہ لمن حمدہ کندے رکوع تو اٹھن تو بعد پھر رفع یدیہ انہاں ہتھاں نو اٹھان دے وَإِذَا قَامَ مِنَ الرَّكَعَتَيْنِ رَفَعَ یدیہ اور فرمایا جدو دو رکعتاں پڑھ کے اٹھ دے تے پھر بھی دو رکعتاں پڑھن تو بعد اٹھ کے تے اپنے ہتھاں نو بلند کر دے یعنی رفع یدین کر دے اپنے ہتھاں نو اٹھان دے توجہ فرمایا جے ذرا فرمایا ورفع ذلك ابن عمر الى النبي صلی اللہ علیہ وسلم ذلك ابن عمر الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم تے فرمایا اللہ دے نبی انجی نماز پڑھ دے سن ہائے ہائے میرے نوجوانوں میرے بزرگوں
یہ گلاں میں اپنے کولوں نہیں جے کر رہا، بڑی محنت دے نال، بڑی کوشش دے نال اے باتاں میں نوٹ کیتیاں نے، اے حدیثاں نوٹ کیتیاں نے۔ بخاری دی روایت تے مسلم دیاں روایتاں، اسی طرح ابو داؤد دی روایت۔ میرے بزرگوں، میرے نوجوانوں، آؤ ذرا توجہ فرمایا جے، میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں نماز پڑھ دے، میرے نبی دے صحابہ، میرے نبی دے یار، میرے پیغمبر دے ساتھی انہاں آپ دے عملاں نو نوٹ کر دے۔ آؤ سن لو نا صحیح مسلم دی بھی روایت، حدیث دا نمبر 862 دے، 862 حدیث دا نمبر پڑھ کے جا کے ویکھ لیا جے، مطالعہ کر لیا جے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما، یہ صحیح مسلم دی روایت، صحیح بخاری دی روایت، یہ ملدی جلدی ہے۔ فرمایا حضرت عن مالک بن حویرہ سے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان اذا کبر رفع یدیہ، جدو اللہ دے محبوب نبی تکبیر اولا کہندے، تکبیر کہندے، جدو نماز وچ نماز شروع کر دے تکبیر کہندے، رفع یدیہ اپنے ہاتھاں نو بلند کر دے، حتی یحاذی بہما اذنیہ، حتی کہ اپنے کندیاں تک، کنا تک ہتھاں نو بلند کر دے۔ تے وَإِذَا رَكَعَ رَفَعَ، جدو رکوع تو سر اٹھان دے، جدو رکوع کر دے رفع، ادو بھی اپنے ہتھاں نو اٹھان دے۔ فرمایا رفع رأسہ من الرکوع، جدو رکوع تو سر نو اٹھان دے۔ فقال سمع اللہ لمن حمدہ، فعل مثل ذالک، پھر بھی اللہ دے نبی جدو رکوع تو بعد سر نو اٹھان دے، اسی طرح اپنے ہتھاں نو بلند کر دے۔ رفع یدین دا معنی دونوں ہتھاں نو اوپر اٹھانا، رفع اٹھانا، یدین دونوں ہتھاں نو۔ ہائے اگر نہیں تسلی ہوئی سنن ابو داؤد دی روایت بھی سن لو، حدیث نمبر 721، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے، قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہائے ہائے اندر میں نبی علیہ السلام نو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ان اکھاں دے نال ویکھیا۔ ذرا اے بھی ویندے جا جے، اے حدیث دیاں کتاباں وکھریاں وکھریاں نے تے روایتاں ایک جیاں نے، روایتاں ایک جیسیاں نے۔ تے فرماندے نے جب میں ویکھیا اللہ دے رسول نو کی ویکھیا، اذا استفتح الصلاۃ، جدو اللہ دے نبی نماز شروع کر دے، رفع یدیہ اپنے ہاتھاں نو بلند کر دے، حتی یحاذی منکبیہ ایتھوں تک اپنے کندیاں تک اٹھا لیندے، واذا اراد ان یرکع، اور جدو رکوع دا ارادہ کر دے، وبعد ما یرفع، جدو رکوع تو بعد سر نو اٹھان دے، من الرکوع، رکوع تو سر نو اٹھان دے، ادو بھی اللہ دے نبی، اللہ دے رسول ہتھاں نو اٹھان دے۔ اے ابو داؤد دی روایت جے، حدیث دا نمبر 721 دے،
یہ روایت میں اپنے کولوں نہیں جے بنائیاں، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں دے عمل نو میرے نبی دے صحابہ نے ویکھیا تے نبی دے صحابہ نے بیان کیتا تے اج میں بھی تواڈے سامنے پیارے پیغمبر دے اس پاک تے مبارک تے نورانی عمل نو تواڈے سامنے بیان کر رہا ہاں تے پیش کر رہا دے۔ آؤ ابو داؤد ایک اور روایت سن لو، حدیث نمبر 726، حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ کہندے نے فرماندے نے قلت لانظرن الی صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف یصلی، فرماندے نے صحابہ نو فرماندے نے قلت میں کہندے نے میں لانظرن میں تواڈے سب نالوں زیادہ ویکھیا وے کناں نو ویکھیا الی صلاۃ رسول اللہ، نبی علیہ الصلوۃ والسلام دی نماز نو ویکھیا وے، کیف یصلی کیویں اللہ دے محبوب نبی نماز پڑھدے سن، قال فقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اللہ دے نبی جدوں کھڑے ہوندے نماز لئی تے فاستقبل القبلہ، قبلے دی طرف کھڑے ہو جاندے، قبلہ دی طرف منہ کر کے کھڑے ہو جاندے، فکبر فرفع یدیہ تے تکبیر پڑھ دے تے رفع یدیہ پھر اپنے ہتھاں نو اٹھان دے، اللہ اکبر، فرمایا حتی حاذتا اذنیہ، انہاں ہتھاں نو اپنے کنا تک اٹھان دے۔ آ ویکھو نا ذرا موڈے تک بھی ہاتھ اٹھ گئے، کنا تک بھی ہاتھ اٹھ گئے، پاویں اینے اونچے کر لو پاویں ایتھے کر لو، دونوں حدیثاں تے عمل ہو گیا۔ فرمایا ثم ہاں جی فکبر ورفع یدیہ حتی حاذتا اذنیہ ثم اخذ شمالہ بیمینہ، پھر فرمایا اپنے کھبے ہاتھ نو اپنے سجے ہاتھ دے نال پھڑ لیندے۔ ہن ہاتھ ذرا سمجھیا جے، اسی سمجھنا صرف ہاتھ اینے ہی نے، آ کونیاں تک جڑے نے انہاں نو ہاتھ کیا جاندا ہے۔ پیمائش بھی جدو پرانے لوگ کرتے ہوں سن نا، کنے جی ایک ہاتھ دو ہاتھ، آ انگلی دا کنارہ تے آ کونی تک ایک ہاتھ کیا جاندہ سی، تے کی اپنے سجے ہاتھ نال کھبے ہاتھ نو پھڑ لیندے سن۔ آ طریقہ کا کوئی مشکل نہیں، کوئی پریشانی والی گل نہیں۔ کئی سمجھتے ہیں آ ہاتھ جڑا نا سجا تے آ کھبا ہاتھ، کئی انہوں انج پھڑ لیندے نے، کئی انج پھڑ لیندے نے، کئی انج پھڑ لیندے نے، نہیں ہاتھ اے طریقہ کار۔ اللہ اکبر، اس عمل تے بھی انشاءاللہ خصوص تفصیلی گفتگو کرانگا۔ اج صرف رفع الیدین دے متعلق۔ اللہ اکبر، سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا عمل رفع الیدین، ایدیاں روایتاں حدیثاں احادیث تو منتخب کر کے چن کے اے موتی تے پھول تہاڈیاں چولیاں دی زینت کر رہے ہاں۔ قسمتاں والے نے او جڑے انہاں موتیاں نو چولیاں دی زینت بنا کے لے جان گے، عمل کرن گے تے عمل دس رہا ہاں سونے نبی دا، کسے اپنے وڈے وڈیرے دا نہیں، کسے مفتی دا نہیں، کسے خطیب دا نہیں، کسے علامہ دا نہیں، کسے مفسر دا، کسے محدث دا عمل نہیں، عمل دس رہا تے سونے نبی دا دس رہا ہاں، سونے نبی دی سنت نو آشکار کر رہا ہاں، تاڑے سامنے رکھ رہا ہاں۔ ذرا غور کرنا، جنیاں بھی روایتاں میں پڑھاں گا یا پڑھیاں نے،
ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਜ਼ਰੂਰ ਮਿਲਣਗੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤਕਬੀਰ ਦੇ ਵੇਲੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਉਠਾਉਣਾ, ਰੁਕੂ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਉਠਾਉਣਾ, ਰੁਕੂ ਤੋਂ ਬਾਅਦ ਹੱਥਾਂ ਨੂੰ ਉਠਾਉਣਾ ਤੇ 2 ਰਕਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਉਠਾਉਣਾ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਹਦੀਸਾਂ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ। ਆਓ ਸੁਨਨ ਨਸਾਈ ਹਦੀਸ ਦੀ ਕਿਤਾਬ ਸਿਹਾ ਸਿੱਤਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਨਾ, 6 ਕਿਤਾਬਾਂ ਹਦੀਸ ਦੀਆਂ ਸਹੀ ਕਿਤਾਬਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਸਿਹਾ ਸਿੱਤਾ, 6 ਸਹੀ ਕਿਤਾਬਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਹਦੀਸ ਦੀਆਂ ਮੋਟੀਆਂ ਮੋਟੀਆਂ। ਹਾਲਾਂਕਿ ਹਦੀਸ ਦੀਆਂ ਹੋਰ ਵੀ ਕਿਤਾਬਾਂ ਹੈ ਨੇ, ਤੇ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ने रफ़उल यदैन ਦੇ ਉੱਤੇ ਸਿਰਫ ਇੱਕ ਕੱਲੀ ਕਿਤਾਬ ਉਹਨਾਂ ਨੇ ਵੱਖਰੀ ਲਿਖੀ ਹੈ, जुज़ रफ़उल यदैन। रफ़ा यदैन ਦੇ ਸਿਰਫ ਮੌਜੂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਵੱਖਰੀ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਹੈ। ਉਹਦੇ ਸਿਰਫ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ, ਇਹਨਾਂ ਹਦੀਸਾਂ ਦੇ ਅੰਦਰ ਰਫ਼ਾ ਯदैन ਦੇ ਯਾਨੀ ਮੌਜੂ ਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਗਿਆ। ਸੁਨਨ ਨਸਾਈ ਦੀ ਰਵਾਇਤ हदीस नंबर 879, हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह ताला अन्हुमा अन्ना रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम काना इज़ा फ़ततह अस्सलात रफ़अ यदैहि। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह ताला अन्हुमा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो रावी ने ते की आंदे ने काना जदों अल्लाह दे नबी इज़ा फ़ततह अस्सलात जदों नमाज शुरू कर दे ते की कर दे रफ़ा यदैहि अपने हत्थां नूं उठांदे किथों तक हज़वा मन के बई है अपने मोढियां तक उठांदे। व इज़ा रका व इज़ा रफ़ा रअसहु जदों रुकू कर दे ते जदों रुकू तो सर उठांदे फिर भी रफ़ा यदैन कर दे। रअसहु मिन रुकू रफ़अहुमा जदों रुकू तो सर उठांदे जदों रुकू विच जांदे रफ़अहुमा अपने ना दोनों हत्थां नूं उठांदे। कज़ालिका इसे तरह ही उठांदे। व क़ाला समी अल्लाहु लिमन हमिदा फरमाया जदों समी अल्लाहु लिमन हमिदा फरमांदे रब्बना लकल हम्द इहदे बाद पढ़ दे। व काना ला यफ़अलु ज़ालिका फ़ी सुजूद फरमाया फिर इंज नहीं कर दे सजदियां दे अंदर। बड़ी वजाहत दे नाल सजदियां दे अंदर रफ़ा यदैन नहीं कर दे। जदों तकबीर कहते नमाज शुरू कर दे उदों रफ़ा यदैन कर दे। जदों रुकू कर दे तो रुकू तो सर उठांदे रफ़ा यदैन कर दे। और मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा प्यारा अमल मेरे नबी दा अमल सुन नबी दाऊद दी रवायत भी सुन लवो। हाँ जी, मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम लंबी हदीस जरा मैं इन्हों शार्टकट करता जावां। सुनन इब्ने माजा दी हदीस 862 नंबर जे हज़रत अमर बिन अता रहमतुल्लाह अलैह हज़रत अबू हुमैद सादी रज़ी अल्लाह ताला अन्हु कहंदे ने काला समिअतु आंदे ने मैं सुनिया किन्हां नूं सुनिया हज़रत अमर बिन अता फरमांदे ने मैं अबू हुमैद सादी नूं सुनिया। ये फरमा रहे सन वहुवा अशरत मिन असहाबे रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते उस वेले 10 सहाबा नबी दे बैठे हुए सन। 10 सहाबा नबी दे मौजूद सन। इन्हां 10 सहाबा दी मौजूदगी विच हज़रत अबू हुमैद सादी रज़ी अल्लाह ताला अन्हुमा अन फरमांदे ने की आंदे ने काला अना अअलमुकुम मैं तुहाडे सब नालों ज़्यादा जानना वा बिसलाते रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के नबी दी नमाज किवें दी सी। ते फरमांदे ने काना इज़ा कामा फिस्सलाते जदों अल्लाह दे नबी नमाज लई खड़े होंदे इअतदला सीधे होके खड़े होंदे कायमन व रफ़ा यदैहि अपने हत्थां नूं उठांदे।
کتھوں تک؟ حتی یحاذی بہما من کے بئیے انہاں موڑیاں تک اپنے ہتھاں نو اٹھا دے. ثم قال اللہ اکبر، پھر اللہ دے نبی اللہ اکبر کہندے. وَإِذَا أَرَادَ أَن يَرْكَعَ رَفَعَ يَدَيْهِ، فرمایا جو دو رکوع کرن دا ارادہ کر دیتے اپنے دونوں ہتھاں نو اٹھان دے. حَتَّى يُحَاذِيَ بِهِمَا مَنْكِبَيْهِ، اپنے ہتھاں نو انہاں موڈیاں تک اٹھان دے. فَإِذَا قَالَ سمع اللہ لمن حمدہ، تو جدو سمع اللہ لمن حمدہ کہیں دے رفع یدیہ، پھر اپنے دونوں ہتھاں نو اٹھان دے. فاعتدل فاذا قام من السنتین کبر، جدو فرمایا اللہ دے محبوب پیغمبر دو رکعتاں پڑھ کے اٹھ دے. ورفع یدیہ، دو رکعتاں پڑھ کے جدو اٹھ دے تے رفع یدین کر دے. اللہ اکبر، کتنی وضاحت ہے. اللہ اکبر. فرمایا حتی یحاذی من کے بیہ کما صنع حین افتتح الصلاۃ، فرمایا جویں انج اپنے ہتھاں نو اپنے موڈیاں تک اٹھان دے جس طرح نماز شروع کرن لگے ہتھاں نو اٹھان دے. ایسے روایت دی روشنی دے اندر اگے پھر وضاحت فرمائی کہ کما صنع حین افتتح الصلاۃ، جویں نماز شروع کرن لگے ہتھاں نو اٹھان دے، اسی طرح رکوع کرن لگے رکوع تو اٹھن تو بعد پھر دو رکعتاں پڑھ کے جدو اٹھ دے پھر رفع یدین کر دے سن. اللہ اکبر. پیارے نوجوانوں، بزرگوں، ابن